بسم الله الرحمن الرحيم لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم اللہ پاک اس گڈی نو اس گڈی دے ڈرائیور نو اس گڈی جڑا مال اے نو اپنی منزل مقصود تے خیر و خیریت نال پہنچائے جناب اس اسی اے گائے جناب محمد افضل چوہان صاحب نو گجرات بھیج رہے ہاں اللہ پاک انہاں نصیب کرے اللہ پاک دے سال لمبے کرے اللہ پاک چگنی دے اللہ پاک زندگی والی ہوے السلام علیکم جی بہت شکریہ جی جی اپنے رابطہ کر لی میں آ گیا تیرے دونوں نمبر کا اللہ دے والے